کرتے بیان جناب قاسم کالوانا صاحب میں بلا تمید گزارش کرساں ساڈی اج اس محفل دے اچھے پرانے جنگ تو آئے ہوئے ساڈے مہمان شاعر ساڈی محفل دی زینت جگ دمے شاعر تساں دوستاں دی تاڑیاں دی گونجش جناب الطاف پروانہ صاحب تہاڈیاں تالیاں دی گونجش جناب الطاف پروانہ صاحب لائٹ بال بھی ادھر بھی بال مار الطاف پروانہ کسی تعارف دے محتاج نہیں نے ایک دو گلاں کرنیاں ضروری سمجھدا پیا کچھ بندیاں دے ذمے کداں اسارن لگا ہوا ہوندا تے کچھ دا وچ رہن ذمے لگا ہوا ہوندا وہ گویا میں امائیت وچ رہ کے نترائے شخصیات دی رب نواز ہاشمی صاحب مار الطاف پروانہ بشیر فیض صاحب انہاں دی مائیت وچ رہ کے گل کرنا جو میں بھی شاعراں دے اس ٹبر وچوں ہاں جنہاں دے ذمے کداں اسارن لگا ہوا ہوندا ٹھیک ہے زندگی دے 30 سال خرچ کیتے نے اس اساری تے شعر دا مقصد پبلک دے ذہن دی تعمیر ہے انہاں ضروری نہیں بھی کوئی موضوع ہوئے ہر موضوع تے ہو سکتا ہے محبت بڑا عظیم جذبہ ہے اندے تو بغیر نہ دین مکمل ہوندہ ہے نہ انسانیت مکمل ہوندی محبت دے شعر آکھنے بھی ضروری نے تعمیری شعر آکھنے بھی ضروری نے ایک گل کروں ہاں بھی مار الطاف اس بندے دا نام ہے دوڑا آنکھ لینا سوکھا جہا کام میں اوکھا نہیں ہے آئے کر تاڑی مارو نہیں میں جملہ بڑا سارا آکھیا ہے پر آکھیا چامد بلوچ سے دوڑا آنکھ لینا ایڈا بڑا کام نہیں ٹھیک ہے ایتھے میرے کو ایک میرا شاگرد نور شاہ جی منیر بھٹی الفوبے نہیں جاندا سکولے گیا ہی نہیں بستے نالی وائرس اچھا حال پوا دیندا گل کیے جو گل تھوڑے مزاج دے مطابق کرتا ہے ساڈی رہتل دے مطابق کرتا ہے دو قسم دے لوگ ہوندے نے ایک ہوندے نے جڑے اگے ٹردے نے تے کھڑیجیاں ہویاں نوں مگر لا کے منزل تے لے جاندے کچھ جو ہوندے نے جڑے اگے لگیاں جاندے تے مگر ٹرے جاندے اب دور حاضر دے وچ میں ہن ایک جملہ پیراں آکھ چھڈاں کچھ نہیں ہوندا نالے کھڑا بھی بابے جہاں گشت دربار تے نکی جی ہستی نے اج جی مولوی نہیں بھی آئے سی جدوے پنڈ چ وگ جاون تے جیڑا اتھوں دا فرقہ ہوے وہ بنا لے حالانکہ عالم دین دے ذمہ بھی لگی یا گل جیڑی نہ شاعراں دے ذمہ لگی ہوئی ہن میں جیڑی جسارت کیتی نا تواڈے تے مار صاحب دے درمیان وچ حائل رہن واسطے اللہ جاندا میرے ایتھے ایک زخم میں مینوں تکلیف ہو رہی ہے مار الطاف نوں ہی نہیں سنیا جا سکتا جویں تسی سننا چاہندے ہو ٹھیک ہے اے کیویں ساویاں ایتھے کرسیاں لیاؤ آ جڑے مگرلے بندے بیٹھے ہو میں آکھوں تے چاہ کے ڈا دینا ایتھے آ جاؤ لے او تسی تے صحیح ہو میں صحیح نہیں ہاں مستری صاحب ہو اسی اگے تے صحیح ہاں تے جے تو صحیح ہوندا تے میں تینوں غلط کیا آکھاں ایتھے آؤ تو کوئی اگے پڑھدا رہیا مشاعرے مینوں پتہ بھی کیویں صحیح ہوندا ایک لائٹ تائیں پیچھا کریا اینا بندے نے مینوں چہرے نہیں دسدے این کر تے جیڑا تواڈے ذوق دے مطابق گل دوڑے والی دوڑا مڑ مار رنگا کوئی لکھ سی آئے کر تاڑیاں مارو نہ سارے اچھا ہوں انج کر لویے میں بھی بڑا زور لا کے پڑھنا مارکا سے بھی بڑا زور لا کے اشارات وٹو بھی بڑا زور لا کے پڑھتا کچھ بندے وہ ہوندے نے مسئلہ ہی کر لو بھی اکرم فریدی گاؤندا پہ ہوئے یا سلامت علی خان فرق تو ہے نا اکرم فریدی زور لا لئی سی سلامت علی خان دی ہائے چی ساری موسیقی ہوئی
पिछा जिहड़े शायर मेरे को मौजूद हैं ना, ये वो बंदे ने अल्लाह जानता है भी बार्डर तू और नहीं बार्डर तू पार भी जिथे तरकड़ियां लगियां खड़ियां होंदियां नहीं उत्थे तुलन वाले शायर ने। ये वो ने जिहड़े लफ्जां दा ते सोने दियां टूंबां घड़ छड्डदे। कुछ गल्लां होंदियां सीधियां सीधियां उठा वजदियां, कुछ होंदियां ने जिहड़ियां थोड़ियां जिहियां इनू इस्तेमाल करके सुननियां पौंदियां, ठीक। लेकिन एक है भी वो असर वो रखदियां। पता नहीं मैं भी जिंदा रहना है या कोई नहीं, ए जिहड़े पिछा बैठे ने वो शायर ने जिन्ना मरण तो पिछे ही कोई नहीं मरना। हाँ, ये जिंदा रहने वाले ने जिन्हें लफ्जां नूं जिंदगी दिती है ते जिन्होंने लफ्जां ने जिंदगी दे छड्डी है। मार अल्ताफ बरवाणे नूं, बशीर फैज नूं, हाशमी साहब नूं उवें सुनना है जिवें सुनीदा है, जिवें सुनीदा है। मैं बशीर फैज इस गल का गवाह है कि मैं 31 साल खर्च किए ने इत्थे बंदियां दे म्यारे समात नूं उस सतह ते लियावण वास्ते जिथे शेर सुनिया जाता है। ये शामद बलोच वालियां दी मुहब्बत है, उन्हें पहली बारी सिर्फ हुक्म दिता है तो उन्होंने हुक्म की तामील करके इत्थे, नहीं तो मैं इन्होंने दोस्तों को सिर्फ उत्थे सदना जिथे 30 साल में लाए हुए होंगे। बंदियां दी एक समात तामीर हुई हुई होवे, मिसरा जाया ना होवे, लफ्ज डिग ना पवे। ना रह जावे जदों अपना पता तां शेर बनता है। मेरी गल गलत ना समझी सभा तां शेर बनता है। हनेरी रात विच हंझुआं दे दीवे बाल के बह जा, हनेरी रात विच हंझुआं दे दीवे बाल के बह जा, जिगर दा खून लफ्जां नूं पिवा तां शेर बनता है। ये इश्क सोनिया इत्थे कदी आकड़ नहीं कम आउंदी, ये इश्क सोनिया इत्थे कदी आकड़ नहीं कम आउंदी, जफावां सह के जे करिए वफा तां शेर बनता है। हयाती बीत जावे शेर एक तखलीक नहीं होंदा, खुदा दी जात कर दी ये अता तां शेर बनता है। खुदा दी जात कर दी ये अता तां शेर बनता है। हुण जो शायर तुहाडे सामने आऊ उनका मिसरा मिसरा अल्लाह दी अता है। मैं होर में भी आखिर ये मेरे अपने जज्बात ने, मैनू टाइम का भी पता है भी टाइम जाया होंदा पिया। इतना चिर मार अल्ताफ ते बशीर फैज ते हाशमी साहब को सुन लिया जाए, पर मेरी सलाह है भी सुनन योग्य हो के सुनिए, मुड़ सवाद आवे, ठीक है ना। हाली बुला ना दिल शहे हुस्नो जमाल नू, हाली बुला ना दिल शहे हुस्नो जमाल नू, कुल्ली गरीब नू उनदे काबिल बनाण दे, कुल्ली गरीब नू उनदे काबिल बनाण दे। मैं समातां दी कुल्ली नू उस काबिल बनाना चाहना जिथे इन्हां शायरां नू सुनिया जाए। ये अल्लाह जानता है, उंज मैनू ये भी पता है जो 20 बंदां दी नज़म जिहड़ी है ना, शायर ना ही हुंदा है जिहड़ा 20 बंदां दी नज़म दे मजमून नू 2 मिसरियां च कैद कर छड्डे। शायर आंदे ही उन्होंने जिहड़ा समुंदर नू फद्दे ते प्याले च बंद कर छड्डे, ठीक है। ते जे चाहे ते जर्रे नू फद के सहरा बना दे, जे गुस्से ते चाहे तो जर्रा सहरा कर दे, तो जे कुंजणे चाहे तो समुंदर नू प्याले च बंद कर दे। अज समुद्रां नू प्याले च बंद करन दा फन रखिया, जिहड़े 4 मिसरे दौड़ियां दे विच जिंदगी दे पूरे मजमून नू समो दिंदे, किसे तारफ दे मोहताज नहीं। कदे मैं निक्का जिहा हुंदा ते मैं सुनदा हुंदा मार अल्ताफ दे दौड़े मुख्तलिफ गुलकारां दी जुबान तो, जंग दी धरती तो उठन वालियां चंद खास आवाज़ां चों एक आवाज़ जनाबे मार अल्ताफ हुसैन बरवाणा साहब, तुहाडियां भरपूर ताड़ियां। अपने प्यारे वीर फिदा बुखारी दे हुक्म की तामील करदे होया 2-4 शेरां की हाज़री दौड़ा है जी कि मेरा
رب الطاف قادر مطلق جڑا نیک ستارے دے چھڑدا ہے میرا رب الطاف قادر مطلق جڑا نیک ستارے دے چھڑدا ہے کدی پیر تے لیکھا کر لیندا ہے کدی حشر دے کارے دے چھڑدا ہے زر مال زمین تے بنگلیاں دے پہلے ترکے سارے دے چھڑدا ہے بنے کھیڑ جدن سرداری دی ادا پتر نکارے دے چھڑدا ہے مہربانی بنے کھیڑ جدن سرداری دی ادا پتر نکارے دے چھڑدا ہے مہربانی الطاف کسے مسما چھوڑی کسے بال کے اپنی اگ سیکی الطاف کسے مسما چھوڑی کسے بال کے اپنی اگ سیکی کسے سیکی نال بھراواں دے کسے بہ کے آپ الگ سیکی کسے سیکی نال بھراواں دے کسے بہ کے آپ الگ سیکی تے کسے ہاں دے سیک تے جھٹ دکیا کسے ساڑ کے اپنی پگ سیکی کوئی اپنے جوگی بال نہ سگیا کسے انج بالی جڑی جگ سیکی مہربانی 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 ارشاد وانی نظر میرا رب سائی نور میں سنائی نہ جیندی کوڑ دی دھوڑ چ نبھ جاوے الطاف و سچ نو کی جانے جیندی کوڑ دی دھوڑ چ نبھ جاوے الطاف و سچ نو کی جانے جیڑا اپنی ذات چ گم ہوئے او سنگت دے ٹھچ نو کی جانے تے جائیں سنگ دے میلے نہیں ویکھے او ونگ دے کچ نو کی جانے جائیں سنگ دے میلے نہیں ویکھے او ونگ دے کچ نو کی جانے تے جائیں سیکیے بائے کے ہیٹر تے او اگ دے مچ نو کی جانے دوڑا جی کہ کردار دی فصل دا کن گھٹیا گئیاں بھر بختاں دیاں سٹیاں کردار دی فصل دا کن گھٹیا گئیاں بھر بختاں دیاں سٹیاں جنہ بوڑیا نہ پیو دادے دا میرے سامنے نسلاں پھٹیاں کئی لیکھ دی پی اچ رگڑے گئے کئی جان کے کٹ گئے چٹیاں الطاف رش بے لوڑیاں دا بندے کم دے کھا گئیاں مٹیاں مہربانی کردار دی فصل دا کن گھٹیا گئیاں بھر بختاں دیاں سٹیاں جنہ بوڑیا نہ پیو دادے دا میرے سامنے نسلاں پھٹیاں کئی لیکھ دی پی اچ رگڑے گئے کئی جان کے کٹ گئے چٹیاں الطاف رش بے لوڑیاں دا بندے کم دے کھا گئیاں مٹیاں میرے عزیز دی فرمائش
کہ جائیں پیدا کیتی ہے خلقت کولو دی اپنی جد شد کائی نہیں کرے آپ جے فضل تا معاشر دی ایڈی یاری لد شد کائی نہیں جڑی عرضی کیتی ہے خالق نو ہوئی اج تائیں رد شد کائی نہیں میرا رب الطاف جے موڈ چ ہووے موڑ کرم دی حد شد کائی نہیں مہربانی یاد کرنا بہت سی بڑا سویا صاحب دی فرمائش ہے کہ اللہ رکھیا ہے عشق دی سولی تو مسیں یار بچایا گاٹا ہے اللہ رکھیا ہے عشق دی سولی تو مسیں آن بچایا گاٹا ہے کئی وار زلیخا جٹ کی تن ساڈا کئی واری چولا پاٹا ہے مہربانی اللہ رکھیا ہے عشق دی سولی تو مسیں یار بچایا گاٹا ہے کئی وار زلیخا جٹ کی تن ساڈا کئی واری چولا پاٹا ہے ایک نا ہائی ہاں اچ نقش ودا اس نا تے ماریا کاٹا ہے ڈلی عمر شوق محبتاں دا الطاف کروڑ دا گھاٹا ہے جی میرے استاداں دی فرمائش ہے پہلے رب سائیں بخت ونڈے دیاں باقی اللہ راسی وسر گیا نہیں مڑ تنگ حالات کملیاں نو چا دل دریا دتے آنی ساری زندگی سوچ دے نیزے تے میرے جذبے ٹنگ چھڑیاں نہیں اتو سجن بے رحم الطاف نو دے کے میرے او ڈر لا سٹیاں نہیں حسن بھائی دی فرمائش ہے کہ میں وکدے مال دا چھیڑو نہیں میں وکدے مال دا چھیڑو نہیں میں ہر خوددار دا سائیاں الطاف بچائیے سر دے کے میں اس دستار دا سائیاں دریا دی لیک دا لیکھا نہیں میں پار اور وار دا سائیاں تو ایک اد شہر دا شاہ ہو سے میں ساندل بار دا سائیاں مہربانی آخری دوڑا جی کہ سجنا تو پھٹ کے حسڑاں دی اگ نال گزارا اوکھا سجنا تو پھٹ کے حسڑاں دی اگ نال گزارا اوکھا ہے جگ مہنیاں نال اڑا دیندا ہے جگ نال گزارا اوکھا ہے الطاف ہوئے نسلی ایک بیلی وگ نال گزارا اوکھا ہے لجپال دا روسا ہی چس دیندا ہے ٹھگ نال گزارا اوکھا ہے مہربانی بندے وگ گئے میرے دیساں تو جنہاں نال مزاج دا جوڑا بندے وگ گئے میرے دیساں تو جنہاں نال مزاج دا جوڑا تگے مر کے سفر دی آدھی تائیں جنہاں سن پڑاونا توڑا الطاف اتھے آن کے پھوٹے پے جتھے ساج دا نازک موڑا او
ਸੰਗ ਨਿਖੜੇ ਜਿਨ੍ਹਾਂ ਸਜਣਾ ਦੀ ਮੇਰੀ ਢਲਦੀ ਉਮਰ ਨੂੰ ਲੋੜਾ حتمی طور تے آخری دوڑا کہ حسن بھائی بندے وگ گئے میرے ہاں وطنا تو جنہ نال مزاج دا جوڑا تگے مر کے سفر دی آدھی تائیں جنہ سن پڑاونا توڑا الطاف اتھے آن کے پھوٹے پے جتھے ساج دا نازک موڑا او سنگ نکھڑے جنہ سجنا دی میری ڈھل دی عمر نو لوڑا کیا بات ہے عزیز دی فرمائش ہے الطاف سے نکھڑ کے جی نہیں سکدے جگرن ہور کی نہ دے کدے ہجر دا سیک پچا سکدن جڑے آدھی زلف دی چھان دے تے دمی نال اس بشر نو لازمی وینا ہائیں عاشق جس دے نا دے میں سنیا ہے نظر ودا چھڑ دن دیدار نرنے ہاں دے اساں عقل تو ڈر دل دیاں منیاں گئے سانگے بن جذبات نویں نو دے نیت دے ستھرے رہے پچھے لب دے گئے گل بات اتو اپنی قدر گھٹا چھوڑی اساں نت نت دی ملاقات الطاف بازاری بندیاں کچھ رکھنا ہا اوقات یہ سستی نور میں دعوت سخن دے والا کسی تعارف کے محتاج نہیں جمپڑی تو لے کے میلہ تک سنے جانے والی ہستی اناندے آمن تو پہلے اناندہ ہی ایک شیر جناب دیاں سماعتاں دے سپرد کرساں امید کرنا پسند اسی ریسات کے سانگے ترٹن تو بعد بھی سجنا دے ڈھیر حیا آندے کہیں نہیں تاڑی مارنا میں نے پتہ لگے بھی سنو ڈولا مائی کہ سانگے ترٹن تو بعد بھی سجنا دے ڈھیر حیا آندے جڑے ویندن پچھلیاں نبیاں نو بندے ہی ہو جائے فیض دنا آندن اور بختان دے مان تے سجن وجائی نہیں اتنا ویلے دا پرتا آندن میری اڑتی ریت تے تن نہ کر دریا آخر دریا آندن تساں دوستان یہ تاریاں دی گوجچ بندے نہ چیز دے استاد محترم جناب قبلہ ڈاکٹر بشیر فیض ہستی صاحب تاریاں تالیاں دی گوجچ السلام علیکم دوستو راوی دا پرلا کنارہ ہوئے جائے دلا میں بحثیت میزبان اپنی حاضری پیش کرنی چونکہ شاعری مختلف انوادی تو سن چکے غزل نظم اور مطلب سارا کچھ اس سے بھنڈارے سے رہ کے میں بھی گل کرنی اپنا ایک انداز ہے میں اس پاک ہستی کا ذکر کر کے تے اگلی منزل لے نکلنا ہے کہ جس دے ذکر تے رحمان بھی راضی مصطفیٰ بھی مرتضیٰ بھی زہرا و حسن پاک بھی راضی مولا حسین دی بارگاہ چیک شیر میری جب تے ذکر حسین دائے سلامت رہو ایمان اور ذوق اور سماعت دا ٹیسٹ بھی نال ہے میری جب تے ذکر حسین دائے میری گل گفتار حسینی ہے میرے ذہن صرف حسین ہوتا ہے میری سوچ وچار حسینی ہے اور میری نسل مرید شبیر دیے میرا گھر تے بار حسینی ہے کمیں فیض یزیدیاں بچ سکنا ہے میرے ہاتھ تلوار حسینی ہے
قبلہ بخاری صاحب جتنی خوبصورت گفتگو فرمائی ہے نا، کیونکہ بخاری صاحب اور انہوں دی حمیت اچھی ناچیز اس گل نال ایک تبلیغ اور ترویج کرتے پے نے، جی انہوں نے دی تیاری آکھی ہے تو انہیں ایک جملہ بولیا، میں اس جملے دی روشنی تھوڑے مخاطب ہاں بھائی اینج ایک باری نظم جاوے آسمان میں لگے مڑ ادو ہٹے اتنا تے سامنے پتہ نہیں خرید مرید بھی جاندہ ہے تے شاعری وہ ہے کہ جیڑی ایک ادھے مصرے چ گل پوری کرے ماسر تے اسی اس ریتل طرح دے پے ہیں اے جیڑی من ساڈی راوی دی ہے جد کی وسیب ہے چلو آج تھوڑا سہی لیکن ڈیرہ داری نظام وڈیرا ازم اجے بھی موجود ہے تاویں وہ آخری سال لیندہ پہ تو میں وہ پچھوکڑ جا کے ایک نظم پیش کرنا چاہنا تو میں بخاری صاحب کی اس گل دی تائید بھی ہو جاسی اور میرا میسج بھی آ جاسی تمہید میں جانا کوئی نہیں میری نظم اور بالکل سویج دی نظم ہے جنال راسو تو سمجھ آ جاسی ورنہ میں اگلے سٹیپ تے نکل جانا بڑے رہے زمان اللہ فرمانا صاحب ہاشمی صاحب قبلہ فضا بخاری صاحب بڑے رہے ازم پلیز توجہ چاہنا ڈاٹھے دی تلقین تا ویکھو ماڑے نو میں تھوڑی توجہ واسطے مڑ پڑھنا پیا رولم آئی ڈاٹھے دی تلقین تا ویکھو ماڑے نو جیندہ رہو پر سا نہ لئی نظم مک گئی ہے اللہ جانے تسی کی سنو جس سمجھ آئی تو تاڑیاں مارو اس سے زمین ایک دوڑا کہ ایک منظر ویخ کے دل کملے دے جذبات زبان تے آ گئے کیا کیا ہے ایک منظر ویخ کے دل کملے دے حسن سویا ایک منظر ویخ کے دل کملے دے جذبات زبان تے آ گئے تمثیل ویکھنی شورا حضرات بیٹھے نے ایک منظر ویخ کے دل کملے دے بھائی جذبات زبان تے آ گئے جنہیں فیض نمازی مسجد وچ سنی پاک اذان تے آ گئے اور اللہ پاک دی طرفوں دے نیمے اللہ پاک دی طرفوں دے نیمے بھائی جدوں ایک انسان تے آ گئے ہو جڑے ہاتھ ہن روز سلام کریں دے وہ ہاتھ گریبان تے آ گئے جڑے ہاتھ ہن روز سلام کریں دے وہ ہاتھ گریبان تے آ گئے تو جدو تو بدنیتا نہ ہوندا چونکہ ٹائم تھوڑا ہے میرا دل ہاں ایتھے نوجوان شعراء تشریف رکھتے نے فدا بخاری صاحب اس قافلے دے سالار نے میں ذمہ داری سمجھ کے میں موڑ عرض کرتا پیا جو بخاری صاحب دی تعلیمات ہیں اور ساری مشترکہ نے میں غزل دا بنار بھی نہیں چھڑنا چاہتا میسج غزل بھی دینا چاہتا میں شیر دوڑے دا مصرع آکھر دعا دے کر واپس ہٹنا توڑیاں سماعتاں دے والے غزل دیا ایک دو زمینہ وہ تانوں ٹیسٹ کرانیاں نے اے ہور کی ہے جو چال نہیں ہے توجہ چاہنا اے اور کی ہے جو چال نہیں ہے میرا بازو تے نال نہیں ہے اے اور کی ہے جو چال نہیں ہے میرا بازو تے نال نہیں ہے میں کتنا ہوں دا خیال رکھنا میں کتنا ہوں دا خیال رکھنا ذرا بھی انہوں خیال نہیں ہے میں کتنا ہوں دا خیال رکھنا ذرا بھی انہوں خیال نہیں ہے کسے دی نسبت کمال کیتا ہے کسے دی نسبت کمال کیتا ہے میں جو بھی ہاں میرا کمال نہیں ہے میں جو ہاں میرا کمال نہیں ہے کسے دی نسبت کمال کیتا ہے میں جو ہاں میرا کمال نہیں ہے اے اور کی ہے جو چال نہیں ہے میرا بازو تے نال نہیں ہے اور اس کا کچھ سوگاتاں دے خانوین صاحب آفیسر پنجاب پولیس اس کا کچھ سوگاتاں دے جب نو سچیاں باتاں دے اس کا کچھ سوگاتاں دے جب نو سچیاں باتاں دے اور ہاتھ بن کے عرض کرتا پہ توجہ طالباں قد نہ میچو بندیاں دے قد نہ میچو بندیاں دے پھیتے لے کے ذاتاں دے قد نہ میچو بندیاں دے پھیتے لے کے ذاتاں دے مہربانی ڈھولا بھائی مہربانی قد نہ میچو بندیاں دے پھیتے لے کے ذاتاں دے کچے گھر بھی چیتے رکھ کچے گھر بھی چیتے رکھ ربا اونج برساتاں دے
کچے گھر بھی چیتے رکھ ربا انج برساتاں دے اور کی دساں وتھاں جیس دہاڑے جوٹیاں گھتیاں وتھاں جیس دہاڑے جوٹیاں گھتیاں شورا برادری وتھاں جیس دہاڑے جوٹیاں گھتیاں کی دساں دل جیڑیاں لوٹیاں گھتیاں کی دساں دل جیڑیاں لوٹیاں گھتیاں اور شعر ویکھنا ہے ایک مضمون چلدا ہوندا کہاں دا وہ بنیلے تے آگے پہ کے چوری پا جاندی ہے گل مک جاندی ہے تے اج دا شاعر کی آخدا ہے کہ ادوں اندے کان سی چوری منگی عادت مطابق حسمی صاحب برونا صاحب ادوں اندے کان سی چوری منگی پر میں انہوں دل دیاں بوٹیاں گھتیاں پر میں انہوں دل دیاں بوٹیاں گھتیاں اور جدو تو بدنیتا نہ ہوندا ہاتھ غیر دے پمنے کوئی نہ اور نفرت دا تو سیلاب نہ بندا گھر پیار دے دھمنے کوئی نہ اور ایویں ڈر گیوں فیض دی غربت تو ڈنگ ہکو جے رمنے کوئی نہ اور میرا وچلائی میرے نال نہ ہویا نیتا ترلے لمنے ہاں بھائی جدوں کوئی بندے اج تائیں سوچیا ہی نہیں ساڈی ڈھلدی رت دے بارے موڑ اسی کیوں تیریاں یاداں نوں گل لا بھریے دسکارے نالے انج بھی فیض دی غربت تو کر لے غیر پیارے ہن اساں بھی پتھر دا دل کر کے کر لمنے نے سجون گزارے جدوں آصف سگلا صاحب عمران صاحب جدوں کوئی بندے اج تائیں سوچیا ہی نہیں ساڈی ڈھلدی رت دے بارے مڑ اسی کیوں تیریاں یاداں نوں گل لا بھریے دسکارے نالے انج بھی فیض دی غربت تو کر لے غیر پیارے ہن اساں بھی پتھر دا دل کر کے کر لمنے نے سجون گزارے اور نہ مل جے ملن تے مل لگدا ہے نہ مل جے ملن تے مل لگدا ہے چھڑا ہس کے بول پیا کر ساڈے حوصلے کان جے ٹکر پویں اکھ پیار دی ویکھ لیا کر تے آئے غربت ساڈی ذات تا نہیں او بد زن نہ سجون ریا کر چلو ریت سمجھ کے سنجیاں تے کدی پھیرا ہی مار گیا کر کیونکہ کچھ اسی بھی تیرے لگتے ہیں ساڈے نال بھی نظر ملائی کر کچھ اسی بھی تیرے لگتے ہیں خان عرفان خان صاحب خان مدر صاحب اور میرا لاڈا لوٹا ویر رائے ناصر کچھ اسی بھی تیرے ڈھولا مائی تو گندا پہ کچھ اسی بھی تیرے لگتے ہیں ساڈے نال بھی نظر ملائی کر او دکھ سکھ دیاں ساتوں پچھیاں کر کئی اپنی آن سنائی کر میں ناصر تیرے سر دو شعر پڑھنے دو مصرے دس پوینٹتا ایک ترتیب ایکھنی ہے دس پوینٹتا فیض دی اکھیاں وچ اللہ جاندا ہے نور آ جاندا ہے دس پوینٹتا بسم اللہ دس پوینٹتا فیض دی اکھیاں وچ اللہ جاندا ہے نور آ جاندا ہے ہس پوے تاں سکیاں ڈھنگراں تے بے موسماں بور آ جاندا ہے ہس پوے تاں سکیاں ڈھنگراں تے بے موسماں بور آ جاندا ہے اور مل پوے تاں دل دے موسیٰ نوں آپ پہ ملین تو دور آ جاندا ہے نہ ملے تاں اڑ کے حلق دے وچ میرا دل مجبور آ جاندا ہے کہ کو دور دی اس طرح ایک تقسیم ہو رہے بسم اللہ حسن سویا صاحب کہ دس پوینٹتا فیض دی اکھیاں وچ اللہ جاندا ہے نور آ جاندا ہے ہس پوینٹتا سکیاں ڈھنگراں تے بے موسماں بور آ جاندا ہے اور مل پوینٹتا دل دے موسیٰ نوں آپ پہ ملن تو دور آ جاندا ہے نہ ملن تا اڑ کے حلق دے وچ میرا دل مجبور آ جاندا ہے اور ماں صاحب ایک کو تور موڑ نبھایا ہے کہ تیری بھولے تینوں بھولے ایک خوددار نو لے کے تیرے بوئے تائیں دل مجبور اوسی تینوں بھولے ایک خوددار نو لے کے تیرے بوئے تائیں دل مجبور اوسی ناممکن ہے کسے موسیٰ دی ملاقات کرن کو تور اوسی اے ٹھیک ہے سنگت وٹا مندا کچھ چر تینوں ڈھیر سرور اوسی
پر لکھ کے رکھ لے کاغذ تے تینوں فیض دی یاد ضرور اسی. اور میرے پتر دا حکم کہ جنہ ہاتھوں چمدے تھکدا ہی نہ ہے. جنہ ہاتھوں وستے ویلے کی گل ہے اگر ماں الطاف صاحب ذکر کرتے پے ہیں وستے ویلے کا تے لمبی گل پیشے دس لی سی. جنہ ہاتھوں چمدے تھکدا ہی نہ ہے وہ ہاتھ جڑوا کے رس ونج. جنہ ہاتھوں دی حیثیت بدلی ہے. جنہ ہاتھوں چمدیا تھکدا ہی نہ ہے وہ ہاتھ جڑوا کے رس ونج. میری خودداری دا قتل بھی معافی ڈھولا مائی میٹھو پیر نہ پا کے رس ونج. خان امین صاحب اجے تائیں بھی فیض دے ہولا تلے آئے. اجے تائیں بھی فیض دے ہولا تلے آئے. میرے ادھر لا کے رس ونج. میری کنڈ لایا جے شیر سدینا ہے آ شیر صدا کے رس ونج. ایک دو آخری شیر انشاءاللہ کہ جدوں واللہ کوئی ترتیب نہیں جی شیر دی آمد ان کی ترتیب دی بھی آمد ہی ہو رہی ہے. واللہ با خدا عادت ہی کوئی نہیں تو بٹھیاں لاؤن جو آ رہے پڑھ دے پہ ہیں. جدوں فطرت دا قانون اٹل لے بخاری صاحب جدوں فطرت دا قانون اٹل لے دل کیوں نمو جھانے ہومن جھڑ جاندے ناخر ٹانیاں تو پاپے جدان پرانے ہومن. جھڑ جاندے ناخر ٹانیاں تو جدوں فطرت دا قانون اٹل لے دل کیوں نمو جھانے ہومن. جھڑ جاندے ناخر ٹانیاں تو پاپے جدان پرانے ہومن. تے انہوں شغل شریک بھی نوں کر دے او دیندے سجان سیانے ہوویں اودوں کمرے ہی فیض دنا بن پاندے جدوں گھر وچ. کدی آپ بھی بول لیا کرو یار شیر بھی بولدا پیا. اللہ تم سلامت رکھے. ایک ادھا شیر ہو یار نہیں پرانے شیر ہیں سوری یار میں جو کہ ہوں پہ اگے دسیا میں آپ ہی انہیں ڈبا بند گیا جو ہوں پہ بھائی اللہ تعالیٰ سلامت سلامت شیر تارے گھر پورا کرتا رہا سی انشاءاللہ. میں شاید آخری شیر پڑھتا پہ تانوں لگدے سمجھ کے جھک پہ ہائے. تانوں لگدے سمجھ کے جھک پہ ہائے تسی بالکل گاون پے ہو. ساڈے سر تو بیر دا رخ بن کے پگ بھرم دی لاون پے ہو. تے ڈھک کے چڑھ کے فیض شریکاں دے ساڈی رت وچ ناویں پے ہو. تانوں غیرہ کانا شیر بنایا تسی سانوں ہی کھاون پے ہو. تانوں غیرہ کانا شیر بنایا تسی سانوں ہی کھاون پے ہو. بہت شکریہ. اللہ سلامت رکھے تو ہاں یار ہم تیری وے حضور او پھر تانوں یاد ہے نا جو دوڑا دریا سنندا ہو غزل بھی ہمیں سنتے ہیں تو 3 شعر غزل دیں. نظر دا تیر چھڑیا سوں پلیز اگر یہ اپنے سماعت کلیکٹ کرو میرے مضمون ویکھنا ہے. نظر دا تیر چھڑیا سوں کلیجہ چیر چھڑیا سوں. نظر دا تیر چھڑیا سوں کلیجہ چیر چھڑیا سوں. اور وچھوڑا آپ سو منگیا مخدوم صاحب وچھوڑا آپ سو منگیا تے کہہ تقدیر چھڑیا سوں. وچھوڑا آپ سو منگیا تے کہہ تقدیر چھڑیا سوں. اور بالکل انتہائی توجہ دا طالب رہائی قید ورگی ہے. مطلع لینا شیر دا رہائی قید ورگی ہے. سنے زنجیر چھڑیا سوں سنے زنجیر چھڑیا سوں. اور میں دوڑے تو مقامنا اللہ دے سجڑ تا مخلص دے بدنیت نہ ڈھیڑ لگ دے او باویں غربت نال لدید کے آمن پھلا نال تلی میں لگ دے. اے جو گھر دا فیض ولیوا ہوندن چھنڈ پھوک رکھی میں لگ دے. دیوا مڑ بھی گھر دا نو بلدا او لکھوار لٹی میں لگ دے. اور انظامیہ دی اظہار تشکر آخری شعر حتمی کہ ممنون آئے بگ دیاں ڈھا دیاں نو میرا یار سنبھالا دیتا ہی.
بسم اللہ ممنون ہے ڈگدیاں ٹھاندیاں نو میرا یار سنبھالا دتا ہی بھکھیاں دے منہ وچ سونے دا جویں آن نوالا دتا ہی اور ساڈے نال جوڑ کے نہ اپنا ساڈے نال جوڑ کے نہ اپنا کر بخت نرالا دتا ہی اور سانو ملاقے چ تڑ کے جیون دا کیدا فیض حوالہ دتا ہی سانو ملاقے چ تڑ کے جیون دا کیدا فیض حوالہ دتا ہی بہت شکریہ برداشت کرنے دا سنن دا شکریہ استاد محترم بہت خوبصورت حاضری لوائندے پیان فیض صاحب دوسرن منیون دی گل کردے پیان جنہ ہتھاں چمدیاں تھکدا ہی نہ ہیں وہ ہاتھ جڑوا کے رس لو اس زمین شعر خصوصاً بالخصوص صدابی صاحب اور امانت امن صاحب دوڑی توجہ دا طالباں کہ میرا دل لا رسیاں سجنا نو لائے آواں آپ منا کے رونا صاحب رولا مائی ابھی کہ میرا دل لا رسیاں سجنا نو لائے آواں آپ منا کے چلو میں شاراز کوڑا سے منگا معافیاں کول بہا کے اور چنگے سجن آندن نعمت رب دی چنگے سجن آندن نعمت رب دی لئی بتیے نال رلا کے او کچھ نہیں کھٹدے ساری زندگی جڑے جیون سجن روسا کے دوستو جس سستی نو دعوت سخن دیون والا کسے تعارف دے محتاج نہیں سانو تے دوانو ملاون والی ہستی یہ سارا آر کرن والی ہستی فخر ایشیا جس ہستی نو ساڈے جے ناچیز کئی دوست سن کے کورے کاغذ تے لفظ علیکن دے جنہ ول سکھیا آج بی ایس محفل دے صدر لیکن انہوں نے اپنی صدارت استاد الشرا ہاشمی صاحب نے سونپی کیونکہ انہوں نے حق بندا سینئر بھی ہیں تے دورو بھی آئے نے تو ہندوستانیاں تاڑیاں دی گونج وچ محلاں تو لے کے جھونپڑیاں تو لے کے محلاں تک سنی جاون والی ہستی کسے تعارف دے محتاج نہیں تو ہندوستانیاں تاڑیاں دی گونج وچ قبلہ سید فدا حسین فدا بخاری صاحب جناب قبلہ فدا حسین فدا بخاری صاحب اور کھڑون تو میں ساری عمر کھڑو سکنا